السلام علیکم۔ اچھا جی، محبوب جیہڑا نا تہاڈے قدماں دے تھلے آ، اگر تہاڈا من پسند ویاہ نہیں ہوندا، کڑی نہیں مندی یا کڑی دے گھر والے نہیں مندے، بابا جی عامل دے کول تسیں جانا وا، اوہناں نے جناب تہانوں تویت دینا وا، دھاگا دینا وا، کڑی والیاں نے چل کے آپ تہاڈے کول آنا وا کہ ساڈی دھی دا رشتہ لے لو تے نال تہانوں جہیز وی دیواں گے۔ ایہہ ساریاں گلاں جیہڑیاں نا پرانیاں ہو گئیاں۔ پنجاب حکومت نے پابندی لا تی آ تے پابندی وی تن کے لا دتی آ۔ اوہنے کہیا کہ جیہڑا بابا جعلی پھوکاں ماردا وا، جعلی تویت دیندا وا، جعلی ٹونے کردا وا، اوہنوں جناب ہن 7 سال دی قید ہوئے گی تے نال لکھاں روپیہ جرمانہ وی ہوئے گا۔ تسیں دیکھیا ہوئے گا کہ گلی محلے پوریاں دیواراں رنگیاں ہوندیاں سی کہ بابا جی دے کول جاؤ، بابا جی تہانوں تویت دے گا تے اگر تسیں امتحان چوں پاس نہیں نا ہوندے، بئی پڑھنا تسیں آپ نہیں تے بابے نے جیہڑا تہانوں تویت دینا وا، اوہنے تہاڈے تے اثر کی کرنا وا؟ نالے تسیں کدی جا کے ایہناں جعلی عاملاں دے دربار ویکھو نا، دربار ہی بنائے ہوندے ایہناں نے، اوہ کوٹھے جیہے بنائے ہوندے، چھت دی تیسری منزل تے جا کے اینا کمرہ ہوندا، ایڈی کو پرانے گھراں دے وچ نا ایہہ توں وڈی لیٹرین ہوندی سی، ایڈا کو اوہناں دا کمرہ ہوندا، وچ بیٹھے ہوندے آ تے اوہناں دیاں پھوکاں اگر اپنے کمرے تے نہیں چلدیاں تے تسیں کدی نہیں سوچیا کہ تہاڈے تے چلن گیاں کہ نہیں چلن گیاں۔ لہٰذا پنجاب حکومت دا اک اچھا فیصلہ سامنے آیا وا، اوہناں نے ایہہ گل کلیئر کٹ کر دتی آ کہ جیہڑی جیہڑی جگہ دے اپر ایہہ جعلی بابے بیٹھے ہوئے آ، جعلی عامل بیٹھے ہوئے آ، ایہناں نوں فوری طور تے پھڑیا جاوے۔ بلکہ قانون دے وچ ہی ترمیم کر دتی آ کہ اگے جیہڑی ماڑی موٹی سزا ہوندی سی نا، اگے 420 دا ماڑا جیہا ایہناں تے پرچہ ہو جاندا سی، ہن ایداں نہیں ہوئے گا۔ ہن جناب ایداں دا پرچہ ہوئے گا، ایداں دی سزا ملے گی کہ بابے ہوری 7 سال تک باہر ہی نہیں آن گے۔ اکثر تسیں گھراں دیاں کیبلاں تے جاؤ نا تے اک دم فلم چل رہی ہوندی آ تے وچوں ایڈ آندی، چھرل، بابا جی آ گئے جی، بابا جی آ گئے، بابا جی نے آ کے جناب تویت دے دتے آ، تسیں وی آ جاؤ فٹافٹ۔ تے ساڈیاں جیہڑیاں گھر بیٹھیاں ماواں بھیناں نا، خاص طور تے اوہ بہت ایہناں کول جاندیاں وا۔ لہٰذا ہن میں تہانوں وی گزارش کراں گا کہ تسیں وی جیہڑا ہوش دے ناخن جیہڑے آ اوہ لے لو تے بابیاں نوں تاں پولیس نے پھڑ ہی لینا۔ بہت شکریہ۔